الفرج آل محمد جڑے بیٹھے ہو سلوات باواز بلند پڑھو معصوم دی آمد و سلامتی واسطے بھی سارے مل کے باواز بلند سلوات اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بھی بلند سلوات نعرہ تکبیر انج نہیں بہت زیادہ بیٹھے ہو سارے مل کے نعرے دا جواب دیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یک زماں ہاتھ بلند کر کے حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دشمنا تلانت بر محمد و آل محمد بلند صلوات دعا ہے کہ خالق و مالک مومنین دا ٹرایا اپنے پاک دربار چے قبول تے منظور فرماوے جتنے قدم تو چل کے آئے ہو سائیں ہر قدم تے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے بالخصوص جڑا کوئی بے اولاد بیٹھا ہے بادشاہ حسین اولاد نرینہ عطا فرماوے جتنے ہو بہت زیادہ ہر بندہ ہی اس دربار اچ خالی جھولی آیا بیٹھا ہے کوئی زیادہ لمبی چوڑی مجلس نہیں مقصد حاضری ہے کیونکہ بانی دی حسیت اچ حاضر ہاں حاضری لوا کے تے ممبر قبلہ دے حوالے میں کہ ہر بندہ ہی اس دربار دے وچ خالی جھولی آیا بیٹھا ہے جڑے ویلے اٹھیے تو ساڈے ساریاں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہوویں جتنے ہو میرے واسطے بہت زیادہ بادشاہ حسین تہاڈا ٹرایا قبول تے منظور فرماوے کیونکہ اس دربار دے وچ سائیں ہر آون والے بندے دی نیت ویکھدے حیثیت نہیں ویکھدے بابا جی اگر نیت پسند آ جاوے بے شک کتھوں دا وسدا ہووے بے شک رنگ بھی کوجا ہووے جوانی نصیب ہووے میں بسم اللہ کراں رنگ بھی نہیں ویکھدے رنگ دا بھی بے شک کوجا ہووے زبان بھی بے شک چتری ہووے لجپال ایڈے کون آندے نے پریشان نہ ہو جا کے سمجھا ڈھی اس ویلے چڑھ سی جڑے ویلے توں اذان دے سے اللہ زندگی کرے میں بسم اللہ کراں بچیاں دی زندگی ہووے جی بسم اللہ کراں جوانی نصیب ہووے میں بسم اللہ کراں بھلا ہووے بادشاہ حسین عزت زیادہ دے میں بسم اللہ کراں جا کے سمجھا ڈھی اس ویلے چڑھ سی جڑے ویلے توں اذان دے سے لوگ بابا جی بادشاہ امیر دے پیچھے سوچن واسطے ٹر پئے جو بادشاہ امیر کیا کر سکتے ہیں انہاں دے منن والے سمجھ اچ نہیں آتے بادشاہ امیر تو دور دی گل انہاں دے منن والے سوچ اچ نہیں آ سکتے اسے بادشاہ دے منن والی ایک کوفے دے وسن والی کمر مرید نہیں آئی مرشد امیر دے منن والی نام کمر آئی مرشد علی دے منن والی آئی کم اس دا کیا ہوندا مولا علی تے صلوات پڑھ دی آئی علی تے دشمن تے لعنت کر دی آئی کسے حاکم وقت نوں ونج کے دسیا جو کمر مریدنی علی دی ہے او تیرے تے لعنت کر دی ہے تے علی تے صلوات پڑھ دی باہن والا سپاہی نوں آندا جا ٹر جا جڑے ویلے کمر لعنت کرے تو نپ کے تے میرے پیش کر دربار وچ لایا سپاہی ٹریا کمر کسے کم واسطے گھر چو باہر نکلی پیر نو ٹھیڈا آیا منہ چو نکلیا خاتون دا دشمن تیرے تلانت جوانی نصیب ہوئے جڑے ویلے اسا کیا خاتون دا دشمن تیرے تلانت سپاہی اگے ودیا پہلے تو آخری بندے تک جڑے ویلے اسا اگے ود کے نپیا آندا ٹور تینوں دربار لے کے جانا ہے کمر آندی مینوں دربار لے کے کیوں جانا ہے آندا تیں لعنت کیتی کمر آندی میں خاتون دے دشمن تے کیتی جے تو بھی ہے تے تیرے تے بھی لعنت جوانی نصیب ہوے میں بسم اللہ کراں بھلا ہوے بادشاہ حسین ٹرایا قبول فرمائے بسم اللہ کراں بچیاں دی زندگی ہوے جوانی نصیب ہوے جوانی نصیب ہوے میں بسم اللہ کراں بھلا ہوے بادشاہ حسین کسے نوں بھی خالی جھولی نہ اٹھاویں امام زمانہ تو ٹرایا قبول فرماوے اس آخیا میں کیتی ہے جے تو بھی ہے تے تیرے تے بھی لعنت اس آخیا دربار تینوں ونجنا پوسی کمران دی ٹور میں ڈرن والی نہیں نہ ڈرن والیاں دی مرید ہاں دربار لے آئے ختم یہ مضمون میں گھنٹے چ پڑھنا جی بسم اللہ
جوانی نصیب ہوئے میں بسم اللہ کر رہا ہوں. سکیا پورے رستے چے تیرے تے بلانت تے تیرے پہ شوا تے بلانت کریں دی. او سکیا ٹھیک ہے نہ ڈرن والے دی مریداں تر دربار دربار اچ لایا ہے. تو زندگی عیش دے نال گزارے کمران دی چپ کر تے میری گل غور دے نال سن. میں ایسی زندگی تے لعنت پیندیاں جندے وچ علی دی محبت ہی نہ ہوئے. جوانیاں مانو جوانی نصیب ہوئے اللہ زندگی کرے میں بسم اللہ کر جوانی نصیب ہوئے بھلا بادشاہ حسین زیادہ دے میں بسم اللہ کرا. اس آخیا ایسی زندگی تے لعنت پیندیاں جن علی بادشاہ دی محبت نہ ہوئے. اس آخیا گل سن میری غور دے نال علی دی محبت کٹ تے میری محبت دل وچ کر. آندے نہیں اے نہیں ہو سکدا. آندے کیویں کمر آندی تے جے کتے دے اکھ لگ کے میں قرآن پڑھنا چھوڑ دے ماں انج نہیں ہو سکدا. اس آخیا پھر کیا کرنا چاہندی ہے. اس آخیا میں قرآن پڑھنا بند نہیں کر سکدی. اس آخیا اتنی گلان جو کرتی پی ہے مینو دس تے صحیح کیا ہے تیرا مرشد علی کیا کر سکتا ہے. کمر آندی دن نو رات کر سکتا ہے رات نو دن کر سکتا ہے زندہ نو مردہ تے مردہ نو زندہ کر سکتا ہے آندا کر سکتا ہے. کمر آندی اندے چ شک نہیں. آندا پھر آزمانا چاہندا کمر آندی کیویں. آندا تیرے قتل دا حکم دیندا کمر آندی چپ کر تو ایک واری نہیں لکھ واری مار مردے اونے جڑے بے وارث ہوویں. میرا وارث مرشد علی ہے اللہ زندگی کرے ہے بسم اللہ کرا بھلا ہوئے جوانی نصیب ہوئے اللہ زندگی کرے میں بسم اللہ کرا. میرا وارث مرشد علی ہے ہو ہی نہیں سکتا. اس کیا پھر بھرے دربار میں تیرے قتل دا حکم دینا پھر اپنے مرشد نو آکھ تینوں زندہ کر کے دکھاوے. بھرے دربار بابا جی قتل کیتا گیا علی دی محبت دے وچ. آندا منادی کرو جڑا اس دے نال جنازے نہ رلے اس دا بھی ایو انجام. جڑا اس دے جنازے نہ رلے اس نو غسل و کفن جنازہ پڑے بچے مرواؤ گھر جلاؤ. اس دے گھر والے عبداللہ نو اطلاع دیتی جو کمر نو قتل کیتا گیا ہے. کلے عبداللہ آ کے جنازہ چایا غسل و کفن پتہ نہیں کیویں دفن دے ترے دن دے بعد گھر چ بیٹھ کے تو مدینے والے پاس منہ کر کے آدھا پیشوا علی کوئی آوے نہ آوے بادشاہ اس دی مرضی لیکن کمر تے تواڈے منن والی آئی بادشاہ تواڈا تے حق بندا اجا گل مکی نہیں. یا دروازے تے تکل باب ہویا اٹھیا آدھا کون فرمایا جس نو یاد کریندا بیٹھا ہے. اللہ زندگی کرے اللہ زندگی کرے میں بسم اللہ کرا جس نو یاد کریندا بیٹھا ہے. آدھا بادشاہ ترائے دن دے بعد امیر فرمایا تے سڈے ہی نہ اب ایک تیرا جی سڈ مکیا نہیں تو اساں پہلو حاضر ہو گئے. جناب امیر اس دا ہاتھ نہ پیا جناب امیر اس دا ہاتھ نہ پیا کھن لگے کمر دی محبت بھی بڑی ظالم دا ظلم بھی بڑا آنا ٹور. آندا مولا کدے امیر فرمایا کمر دی قبر تے اس بی بی دی شان میں کیا بیان کراں جس دی قبر تے علی جی امام ٹر کے پیا جاندا. علی شہن شاہ جس دی قبر تے ٹر کے آپ جائے اس بی بی دی شان کیا بیان ہو سکتی. جناب امیر ٹردے آئے قبرستان آئے سامنے ڈٹھا ہے کمر دی قبر. جناب امیر سجا ہاتھ کمر دی قبر تے رکھیا ہے علی جان دے علی کیا پڑیا کمر کمر توڑی باہر آ گئی سلام علیکہ سلام. جناب امیر بول کے آخن لگے کمر بڑا افسوس ہے
باہر آ جا. آندی نہیں مولا میں نہیں آندی. امیر فرمایا کیوں نہیں آندی؟ آندی مولا مینو پتہ ہی ہون لگ گئے جیڑا تواڈی محبت چ ایتھے آوے اونوں ایتھے آرام کتنا ملدا ہے. تواڈی محبت چ میں آئی ہاں بچ میں نہیں آونا. جناب امیر فرمایا دس میں علی نو تیری نوکری پسند آ گئی کیویں آسے؟ آندی مولا بے اولاد ہاں. علی فرمایا باہر جا پتر دین دا پروگرام پہلے دا بنائی بیٹھے آ. پتر تینوں میں علی نے پہلے اس خالق تلے دتا ہے. باہر آ جا بس ختم. باہر آ گئے گھر ٹر گئے. جناب امیر ترائے دن اس دے گھر چ مہمان رہن. ترائے دن دے بعد امیر ٹرن لگے. جناب امیر دے دامن چ ایسا ہاتھ پایا. آندی مولا مینو یقین ہے جڑا پتر اس خالق تو لے کے دتا نے مولا پتر مل جاسی. لیکن بادشاہ جڑا پتر لے کے دیتا نے مولا اس دا نام تسی آپ ہی رکھو. امیر فرمایا اگر میں علی دی مرضی تے اس دا نام پوچھنا چاہتی ہیں میں علی دی مرضی ہے کہ میں علی اس تیرے پتر دا نام واہ پیا رکھ دوں. اللہ زندگی کرے میں بسم اللہ کراں بھلا ہوئے ماں حسین دی راضی ہوئے اکبر دا بابا عزت زیادہ دے بے. میں علی اس دا نام واہ پیا رکھتا لیکن اس پتر نو کدے جھنک نہ دیویں. آندی نہ بادشاہ میں تے منگ کے لیا ہے اے کدے ہو سکدا ہے میں اس نو جھنک دیواں. جناب امیر سلام کر کے ٹر پے. رتی بدل گئیاں واہ دنیا تے آیا جوانی چڑھیا. سن 60 ہجری ای کمر اس پتر نو نال لے کے واہ نو مدینے اکبر دے بابے کول آئی. 7 دن قیام کیتا. 7 دن دے بعد شبیر پچھے کمر خیر ہے کیویں آئی؟ آندی مولا پتر جوانی چڑھایا میں اس واسطے آئی ہاں پتر دی شادی دے ڈی پہ رکھ دیاں. پہلے تواڈے کول آئی ہاں کہ جداں تسی اس پاسے آونا ہے میں اس ویلے ڈی رکھاں. شبیر فرمایا جا ٹر جا جڑے ویلے تو پتر دی شادی تے ڈی رکھسے میں امام ہاں میں جاندا. جڑے ویلے تو پتر دی شادی دے ڈی رکھسے میں تیرے شہر دے 45 میل دور نئی نوا دے جنگل چوسا. میں بسم اللہ کراں اکبر دا بابا عزت زیادہ دے وے میں بسم اللہ کراں. آندی مولا 45 میل دور نئی نوا؟ شبیر فرمایا ہاں نئی نوا دے جنگل چ میں اوساں. آندی مولا کلے اوسو؟ شبیر فرمایا نہیں نہیں میرا وڈا وڈا سجاد بھی نال اوسی. جلدی دے نال قدماں تے جھن پئی شکریہ ادا کیتا. شبیر فرمایا بڑا سونا شکریہ ادا کیتا کیا یاد کرے سے میرا جاگ تو سونا اکبر بھی نال ہو سی. وال سیدے چے جھنیے تے اگے نالو سونا شکریہ ادا کیتا. سید بول کے آندا اگے نالو بھی سونا شکریہ ادا کیتا کیا یاد کرے سے میرا 6 مہینیاں دا اصغر بھی نال ہو سی. دیاں دے پردے اونے جڑے ویلے اصغر دا نام آیا اے جلدی دے نال اٹھیے. آندی مولا سجاد ہونے 24 سالاں دا اکبر ہونے 18 سالاں دا. مولا 6 مہینیاں دا بال کلا تے نہیں آ سکدا یقیناً اصغر دی ماں بھی نال ہوسی. سید آندا جا ٹر جا تو اصغر دی ماں دی گل پہ کر دیاں میری 23 بہنیں بھی نال ہوسی. اللہ زندگی کرے میں بسم اللہ کراں. سلام کر کے ٹر پئی ختم. اپنے وطن تے آ گئی. جڑے ویلے وطن تے آ گئی سن 60 ہجری وطن چھٹ گیا. 61 ہجری چن محرم دا 2 محرم کربلا دے وچ ڈیرے لگ گئے. 4 محرم دا دن اس کاسٹ ٹوریا. آندی کربلا دے جنگل چ ٹر جا زرین کرسی تے اکبر دا بابا ہوسی اس نو خط دیویں تے ول مینوں آ کے جواب دے. کاسٹ ٹریا اے شبیر نو خط ملیا. شبیر خط پڑھ دے پے تے روندے پے. آدھی بائی وال بہن دی دید پئیے. بی بی بول کے آندی عباس پتہ کر کوئی نکھڑی سگرا دا کاسے دے. حضرت عباس نیڑے لگے آئے. نیڑے آ کے آندے مولا کوئی نکھڑی دھی دا کاسد مدینے چو آیا؟ سید اندر نہیں عباس اے کوفے دے وسن والی کمر مرید نہیں آئی تو پتر دی شادی دے ڈیم پی رکھیے تے عباس میں روندا میں مانج نہیں سنگدا. حضرت عباس اگے ودن قدماں تے ہاتھ لا کے آندے مولا مینوں اجازت دیو
میں اکبر نو نال لے کے لگا ویندا سید آندا تو نا منج تیرے آسرے تے میری بہناں جنگلاں چڈیرے لائے سید آندا تیرے آسرے تے میں بہناں نو وطن تو لے ٹریا آندا مولا ایڈا جو پیارا ہے تے مولا کوئی بھی شادی تے نہ ویسی سید آندا عباس تو بھی جواب سن جڑا میں اس دے خط تے جواب لکھیا ہے ہاں مولا دسو شبیر بول کے آندے عباس اس دے خط تے جواب وچ میں لکھے کمر ناراض نہ ہومی تیرے وہاب تے میرے قاسم دی شادی دیاں تاریخاں رل گئیاں سید آندا میری مجبوری بن گئی میں آ نہیں سکدا اور عباس میں تھلے بھی لکھے کمر ناراض نہ ہوں بھی پریشان نہ ہوں بھی تو پتر پرنا کے ولدی پیو سین تے میری ترے بھی بہنی تیری نوں دا آپ استقبال کرے سین میں بسم اللہ کراں بس ختم کراں جنج چاڑ کے ٹر پئی پتر پرنا کے ول پئی اس ویلے نئے نواد جنگل چ پہنچی آئی جتا لوگ آخدیا نا مارو اندا رہ کوئی نہیں گیا آندے اندے چھڑاون والے ٹر گئے اندا باس ماریا گیا جڑے ویلے مارو مارو دے صدا بلند ہوئے ٹبے دی گیڑ نال سواری روکی جلدی دے نال نیڑے لگایا میں بسم اللہ کر اکبر دا بابا تیرے وائن قبول کرے جڑے ویلے نیڑے لگایا واہب نیڑے آ کے آندے اماں اس جنگل چ اماں سواری کیوں روک دیتی آئی بی بی بول کے آندی میرا لال انج لگدا اے کوئی کلا اے جنوں لکھاں مارن آ لین ویکھ مارو مارو دے آوازے پے آندے نے پتا کر کون پیا مریندا اے جلدی دے نال تھڑ پٹ گھوڑا دوڑایا ایک زمیندار آئی جڑا کھیتی نو پانی لائی بیٹھا نیڑے آیا نیڑے آ کے آندا بندہ اے خدا آندا جی آندا مریجن والا کون آندا مسلمان آندا مارن والے آندا اے بھی مسلمان آندا مارن والے کتھوں دین بول کے آندا کوئی شام تے کوئی کوفہ آندا مریجن والا آندا مدینہ تڑپ کے آندا کیڑا مدینہ آندا مدینہ محمد دا ہور کیڑا مدینہ آندا محمد دے مدینے دا وسن والا یار کوئی حیا نہیں پہ کر دے آخر یہ جو کلا پیا مریندا ایندا کوئی مددگار نہیں اے لکھاں پہ مار دین اس ویلے زمیندار جلدی دے نال اٹھ کھلائے ہاتھ جوڑ کے آندا بڑے آن آندا ایندا ایک جوان بیرام جے کو عباس چھڑیں دے آئیں آندا جدا تیزین تیرے آندا کہنا تیز دی تک نہیں پہنچ آندا جڑے ویلے دا بازو کٹا کے لتھائی اس ویلے دوائن کر کے آندا کوئی ہائے جڑا میری بہناں نوں وطن پجا دے آندا اس ویلے دوائن کر کے آندا کوئی ہائے جڑا میری بہناں دے برکے بچا وے اس ویلے زمیندار بول کے آندا جتنی جلدی ہو سکدا آندا میں کسے نوں کوئی سلا نہیں دتی آندا اللہ دے ناں تے تیرے اگے ہاتھ پیا جڑیندا جتنی جلدی ہو سکدا جلدی کر جنگل چھوڑ تے ایتھوں نکل جا آندا کیوں پیا آندا تینوں کیڑا پتہ ہے آندا اے جنگل سیرے والیاں دا دشمن آندا رات انہاں غریباں دی اک میں جنج چڑھدی ڈٹھی ہے آندا سویرے او جنج لٹیندی ڈٹھی ہے آندا ایا غریب اس جوان نوں ویچیندا جویں مالی باغ چ پھل آن چیند جی بابا میں بسم اللہ کر اکبر دا بابا عزت زیادہ دے ماں حسین دی رنگ لاوی اللہ جاندا ہے جڑے ویلے آکھے جتنی جلدی ہو سکدا جنگل چھوڑ تے نکل جائے زمیندار نہ دے کیا دے اچھا تیرے آنکھیں تے آندا میں جنگل چھوڑ دینا لیکن اللہ دے نام تے آندا مینوں کوئی بھول پہ پوندے آندا جڑا مریندا پیائیں دا نام جاننا ہے زمیندار آندا میں مسلمان نہیں آندا میں نصرانی ہاں آندا میں تے اتنا جاننا جڑے پینتن پاک مبہلے چ آیا نا آندا انہاں دے وچوں ایک غریب اے وی آندا جلدی دس کیڑا ہے جھولی بنا کے آندا جنوں نبی جھولی وچ چا کے آیا اس ویلے سر توڑ کے آندا جڑ گیا ہے آندا تے اکبر دا بابا پیا مریندا ہے آندا تے زینب دا ویر پیا مریندا ہے میں بسم اللہ کرا جلدی دنال اتھے آیا جتھے ماں کھڑی آئی ماں دی دید بیاں دی وہاں کے جہال بنائے نی میرا لال مینو دس ساری جنج میرے نال میں تیرا بدلہ گن دیا اندے اممہ چوب کر کوئی ہور نہیں اممہ جنج واپس بلا دے اممہ ساڑا مرشد حسین پیا مریندہ ہی اممہ جڑے ولے میں پہنچیا اس ویلے آندا بیٹھا حال میں ناصر یان سرنا آندا بیٹھا مینو مارو کوئی ہے جڑا میری بہن دا برقع بچا
ਔਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬਲੰਦਰ ਸਲਵਾਤ ਅਬ ਆਪਕੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਾਕਰ ਮਦਫੂਨ ਸ਼ਾਮ ਜ਼ਾਕਰ ਜਨਾਬ ਜੌਨ ਅਬਾਸ ਔਰ ਇਨਕੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਕਾਰਗਿਲ ਕਸਾਇਦ ਉਮਦਤੁਲ ਜ਼ਾਕਰੀਨ ਜ਼ਾਕਰ ਜਨਾਬ ਸੈਦ ਗੁਲਸ਼ਨ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਆਫਬਦੀਨ ਔਰ ਉਨਕੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਬਹਰਲ ਮਸਾਇਬ ਮਸਬਰ ਗਮ ਜ਼ਾਕਰ ਜਨਾਬ ਮਲਕ ਅਲੀ ਅਬਾਸ ਅਲਵੀ ਆਫ ਚੁਣੇ।